ہاں جی، السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا منا تے بوٹا اکرم داس آفیشل چینل بوٹا ہاؤس دے وچ تہانوں خوش آمدید اے۔ تے اج ساڈے گوجرانوالے دے بہت اچھے ایکٹر عابد بھلوان صاحب کہ جیہڑے بہت اچھی فلم دی گل کردے تے اوہناں نال گفتگو۔ ہاں جی، السلام علیکم استاد جی۔ جی وعلیکم السلام منا صاحب، کی حال اے؟ ٹھیک ٹھاک جی؟ ہاں جی استاد جی، تسی سناؤ، ٹھیک او؟ شکر اللہ دا جناب، میں ٹھیک ہاں، تسی سناؤ۔ تے ہور سناؤ، کس طرح ڈرامہ ٹھیک جا رہیا تہاڈا؟ ڈرامہ جی ماشاءاللہ ساڈا بہت اچھا جا رہیا۔ پنجاب تھیٹر تے اسی ڈرامہ کر رہے ہاں، ڈرامے دا ناں اے گڈ لک۔ اچھا، گڈ لک۔ ہاں جی، جیہدے رائٹر ڈائریکٹر نوید علی صاحب نیں۔ نا گڈ لک کر جانا۔ ہاں، نئیں، گڈ لک، میں کوئی گڈا نئیں ہیگا کہ گڈ لک۔ ہاں جی، اتے نوں۔ تے اپنے ڈرامے دی کاسٹ کیہڑی کیہڑی؟ کاسٹ جی امجد رانا صاحب، ہنی البیلا صاحب، زلفی صاحب، ندیم چٹا صاحب، گنگوا صاحب نیں۔ اچھا۔ ٹھیک اے جی، خوبصورت اے۔ ٹھیک اے جی، ایہہ ساڈے ڈرامے دی کاسٹ اے۔ استاد جی، تہانوں کنی دیر ہو گئی فیلڈ چ ڈرامہ کردے؟ مینوں جی 2004 چ پہلا ڈرامہ سی میرا، شہر بھلواناں دا۔ اوہدے رائٹر ڈائریکٹر بلال چوہدری صاحب سن۔ کشمیر محل تے گوجرانوالے۔ اچھا، کشمیر۔ ہاں جی، بالکل۔ کہندے اوتھے گھیو دے پیکٹ وی دے رہے سی۔ گھیو دے پیکٹ، ٹرک الٹیا سی اوتھے۔ ٹرک کیہڑا الٹیا سی؟ آہو، اوتھے کاہدے گھیو دے پیکٹ جی، اوہ، ہیں؟ عینک دور دی لائی کہ تسی سور دی لائی؟ ایہہ مجبور دی لائی۔ مجبور دی؟ بہت مجبور۔ ایہہ میں ضرور لائی اے تے بہرحال عینک جیہڑی اے نا، ایہہ سفری عینک اے۔ تے تسی اپنی لائف دے وچ کیہدے کیہدے نال کم کیتا؟ میں جی اپنے جنے میرے سینئر سب نال کم کیتا اے۔ ببو برال صاحب، اللہ جنت نصیب کرے، مستانہ صاحب نال، سہیل احمد صاحب نال، امان اللہ صاحب نال، سارے جنے ماشاءاللہ سپر سٹار سب نال میں کم۔ اکرم داس صاحب میرے استاد نیں۔ واہ واہ۔ تے تہاڈے نیں، ساڈے وی۔ میرے استاد نیں، لیکن مینوں اوہناں نے پتراں وانگوں پیار کیتا اے۔ تے اج میں ماشاءاللہ شکر الحمدللہ جو وی جنا جوگا وی ہاں، اپنے استاد دی وجہ توں ہاں۔ تے شکر الحمدللہ میں بہترین ایس ٹائم کم کر رہیا واں، اپنے بچیاں دا رزق کما رہیا اپنے استاد جی دی وجہ توں۔ تے میرے استاد جی ماشاءاللہ، اللہ اوہناں نوں لمی زندگی اور عزت، ہور عزت دیوے اللہ پاک اوہناں نوں۔ تے ہور کنے سال ہو گئے تہانوں کم کردے؟ مینوں 2004 چ میں پہلا ڈرامہ کیتا، تہانوں دسیا۔ تے سال ویکھ لو کنے ہیڑے ہو گئے نیں۔ کنے بڑے کنے ہو گئے؟ آہو۔ تے باقی ماشاءاللہ ہن تک کرن دے آں اسی کم، شکر اے اللہ دا۔ تے ڈرامہ یعنی کہ تہاڈا ٹھیک جا رہیا؟ ڈرامہ ساڈا ٹھیک جا رہیا اے۔ تے باقی پروڈیوسر کون اپنے ڈرامے دے؟ ایہہ پروڈیوسر نیں جی اوہ بابر باس۔ بابر باس۔ بابر باس اوہناں دا ناں اے جی، پروڈیوسر نیں۔ اچھا، ہو۔ تے کڑیاں کیہڑیاں کیہڑیاں، فیمیل کڑیاں کیہڑیاں؟ کڑیاں صحیح نیں۔ کیہڑیاں؟ اوہ جیہڑیاں کرن دیاں کم۔ کی ناں اوہدا؟ ایہہ خوبصورت اے، حنا شیخ اے، حنا مغل اے، کومل بٹ اے۔ ہنی مغل نئیں ہے وچ؟ ہنی مغل نئیں ہیگا، مغل والیاں دا گاڈر ہیگا ساڈے کول، مغل سٹیل والیاں دا۔ ایہہ عینک تسی شیشیاں توں بغیر کیوں لائی؟ اگوں نئیں، اگوں دھنداں آ رہیاں نا تے فیر دھنداں شیشہ، اوہ جدوں تریل پیندی نا رات نوں تے شیشہ جیہڑا نا دھندلا دھندلا ہو جاندا اے، اوہدی وجہ توں۔ تے مٹھو صاحب ڈرامہ کتھے کر رہے؟ مٹھو صاحب راکسی تے کر رہے نیں جناب۔ ہاں جی۔ اودھر تاں ٹھنڈ ای بڑی لگدی راکسی۔ ایتھے کیہڑا اگ بلن دی، ایتھے وی ٹھنڈ اے۔ اندر ونگ چ سکون۔ سکون تے گھر ای آؤنا تہانوں ایتھے۔ لو استاد جی، بہت تہاڈا شکریہ، تسی سانوں ٹائم دتا وا۔ تے ہن کوئی پیسہ پوسا دینا تے دو، اسی جانا۔ پیسہ، سٹ لگی تہانوں۔ سٹ کاہدی؟ آہو۔ میں کہندا تہاڈے کول برنول منگ لئے۔ برنول نئیں، فرنول۔ تے باقی بوٹا ہاؤس میں دیکھنا واں، فیملیاں بہت لائک کردیاں بوٹا ہاؤس نوں جی۔ اوہ صحیح گل اے، ساڈا فیملی پروگرام ہوندا۔ ہاں جی، ماشاءاللہ جی، بہت زیادہ، بہت زیادہ لوک دیکھدے نیں، فیملیاں بہت پسند کردیاں جی بوٹا ہاؤس نوں۔ اور سب دوستاں اگے میری ریکویسٹ اے، بوٹا ہاؤس چینل جیہڑا لائک کرو، سبسکرائب کرو، ایہنوں جنا ہو سکدا دیکھو۔ ایہہ جنا دیکھو گے، ایہدا اجر تہانوں یوٹیوب والے آپے دین گے۔ ٹھیک اے جی، تے تسی زیادہ توں زیادہ لائک کرو، ایہنوں شیئر کرو۔ شیئر کرو۔ دیکھو۔ نواز شریف نوں نا شیئر کر دینا۔ نئیں، شیر نئیں، شیئر۔ اگانہہ نوں ٹورو، اگانہہ نوں۔ اگلے پاسے۔ کیونکہ بوٹا ہاؤس بہت زیادہ لائک ہو رہیا۔ سبیل کتھے لائی اے جی؟ ایہہ کیہنے لائی اے بھائی؟ پانی رکھیا کولر چ۔ اچھا۔ ہاں جی۔ لو استاد جی، سانوں اجازت دیو تے فیر اسی اگے جانا وا۔ نئیں، اگے کیہڑا جانا؟ ٹرین کہ اگانہہ نکل جانا۔ ٹرین کیہڑی؟ آہ جیہڑی پھاٹک تے کھلوتی اے۔ ہور سناؤ تسی، طبیعتاں ٹھیک ہن؟ طبیعتاں میریاں بالکل ٹھیک نیں جناب۔ ایداں لگدا جیویں آہ گوجرانوالے دا کوئی چونک ہوندا نا۔ نئیں، چونک کدوں ایتھے تسی کوئی ریڑھا کھلوتا ویکھ لیا جی؟ چونک کتھے؟ بھا شوکا؟ شوکت رنگیلا صاحب۔ نئیں، شوکا۔ شوکا کیہڑا؟ شوکا شاہ کوٹیا؟ اوہ کیپری تے وے۔ اچھا، کیپری تے۔ ایہہ تسیں میرا انٹرویو لین آئے کہ ایڈریس پچھن آئے او ساریاں دا کیہڑا؟ کپڑے دھو رہے او کیپری تے؟ اوہ تھیٹر دا ناں اے کیپری۔ اچھا، ہاں جی، بہت اچھا تھیٹر اے کیپری۔ راکسی تھیٹر بہت اچھا۔ سانوں اجازت دے دیو، تسیں بولی جا رہے او۔ ٹھیک اے، اوکے۔ ہاں جی ناظرین، تہانوں اک پاکستان دے ہور بہت اچھے سپر سٹار شبیر گنگوا صاحب، اوہناں نال ملاؤندے آں تے اوہناں نال گل بات کردے آں۔ ہاں جی، السلام علیکم استاد جی۔ جی وعلیکم السلام، کی حال اے جناب؟ ٹھیک او؟ طبیعتاں کیسی او؟ تسیں سناؤ، تسیں ٹھیک او؟ اللہ دا شکر جناب، تسیں سناؤ۔ رومال بنھیا تے چھری پھیرن لگا تہانوں۔ یار خیر، تینوں کیہڑی گل کر رہیا بھراوا، ہیں؟ کاہدی گل کراں؟ ہیں، دمے والا پیر ہوندا مرے۔ اوہ ہوندا اے یار، جیہڑا کھنگی جاندا، کی ہویا؟ ساہیوال دا عربی۔ یار۔ یار مینوں تیرا ٹھیک، تسیں سناؤ۔ صدقے دا گوشت لے لیندا؟ ہاں جی۔ اچھا، ماشاءاللہ، میرے ولوں لے جائیں فیر۔ جمعرات دی روٹی کھا لیندے؟ لے، اینی رج کے کھائی دی آ۔ تے جمعرات نوں آ کے کھا لینا۔ اچھا جی، جمعرات تہاڈے ول ہوندی؟ ہاں جی۔ ماشاءاللہ، کیا بات اے یار۔ تے ساہیوال استاد جی چھڈ تا؟ ہاں، چھڈ دتا یار ساہیوال۔ کیوں ساہیوال کیوں چھڈیا؟ اوتھے بھائیوال بڑے پے۔ ساہیوال دے وچ بڑیاں ٹینشناں پے گئیاں سی۔ میں ایسے توں گوجرانوالے آیا، گوجرانوالہ اک تھیٹر، معیار دا تھیٹر اے، معیار دی پبلک آؤندی اے، اچھے ڈرامے ہوندے ایتھے، فیملی ڈرامے ہوندے نیں، اور ایسے توں آئے آں کہ اپنے مارکیٹ چ کم کرو۔ صحیح گل اے، تے اوتھے فیملی گالاں کڈھ کے جاندی تہانوں؟ اوتھے فیملی آؤندی نئیں، میں گھر نئیں ٹکدی فیملی، ڈرامے تے کتھے آوے۔ ہور نئیں ٹکدی، اوہ ایڈی دور تھیٹر میرین۔ ہاں جناب، تے شہد چو لیاندا سی؟ ہیں؟ شہد۔ شہد کیہڑا؟ شہد۔ شہد۔ ہاں، شہد میں کہہ رہیا، مکھی والا شہد۔ اچھا۔ کھادا کدی؟ کنی کو واری؟ کوئی سائیڈ افیکٹ نئیں تینوں ہویا؟ نئیں۔ ہور کجھ کھانا پینا منگواواں؟ نئیں۔ اوہ بوتل پی لو۔ نئیں، بوتل چاہ، نئیں۔ روٹی کھانی تے دسو مینوں۔ لؤ پیسے، میں لیا دیندا تاں۔ نئیں، کاہدی لیا؟ تے استاد جی، تہانوں کنے سال ہو گئے فیلڈ چ کم کردے؟ مینوں ہو گئے جناب، 20 کو سال ہو گئے نیں جی۔ چنگا کم کوئی نئیں کیتا تسیں۔ اللہ دے فضل و کرم نال چنگا وی کراں گے، ہن سٹرگل چ لگے ہوئے آں۔ لین نئیں بندے نوں توڑنی چاہیدی اپنی، اپنی لین چ لگے رہو۔ اک تاں چول ملن گے۔ ہاں، کدی تاں دیگ کھلے گی، کدی دیگ کول پہنچاں گے۔ ہور۔ تے تہانوں جدوں میں کہیا لاک ڈاؤن they وچ وی ظفری خان صاحب the number دے دیو تے تسیں مینوں کی کہیا؟ میں کہیا ظفری صاحب میرے ولوں وی صحیح سلامت نیں تے میں اوہناں ولوں صحیح سلامت آں۔ صحیح۔ کہندے اوہناں ولوں میں مر گیا، میرے ولوں توں مر گیا۔ ہاں، گل انج دی کیتی سی میں کھچ کے۔ ہاں۔ نئیں، ظفری صاحب سپر سٹار نیں۔ وڈی دنیا۔ وڈی دنیا اور وڈے دل والے۔ باہر ای رہندے نیں، ہاں۔ گھر دے نئیں وڑن دیندے اوہناں نوں۔ اوہ کہندے باہر ای رہو۔ ایویں بولی جاندے، پھری جاندے کدی ایویں۔ ظفری خان صاحب 10-12 سال توں باہر نیں۔ اچھا۔ باہر ای روٹی دے دتی، باہر ای اوہناں نوں چاہ دے دتی۔ قیدی آ۔ ملنگ طبیعت اے نا اوہناں دی۔ ہاں۔ کہندے اوہناں نے سٹور وی بنایا سی۔ ہاں، محنت کرنی چاہیدی اے، فنکار نوں اپنا سائیڈ بزنس کرنا چاہیدا اے۔ ملکی حالات ساڈے۔ جیہڑے یوٹیوب تے پلے سٹور، ایہہ وی اوہناں نے بنایا؟ سارا کجھ ای اوہناں نے بنایا جناب۔ 24 دا سائیکل سب توں پہلے کیہنے بنایا؟ کیہنے بنایا؟ ظفری خان صاحب۔ اچھا۔ انجینئر وی نیں، روٹی وی لا لیندے نیں تندور تے۔ اچھا۔ میں کہندا ایسا ولاں والا پروٹھا کھادا کدی؟ ہاں جی۔ سب توں پہلے ظفری خان صاحب نے بنایا۔ نان؟ دو تن واری کھادا میں نان۔ اوہ وکی بھائی نے بنایا سی۔ میں ویکھیا نان بناؤندے اوہناں نوں، ماشاءاللہ اوہناں نے۔ بوتل پیتی کدی سپرائٹ دی یا سیون اپ دی؟ نئیں، خون دی پیتی اے میں، مینوں بوتل نئیں پینی چاہیدی فنکار نوں۔ کیوں؟ بوتل نقصان دی، کیمیکل ہوندے نیں، جوس پینا چاہیدا۔ میں تہانوں پچھ رہیا۔ پیتی اے، کوئی رکھ کے چل جائے، میں پی لیندا۔ قیصر صاحب نے بوتل سوڈے والی مشہور اے، محنت کیتی اوہناں نے۔ اج اللہ تعالیٰ نے اوہناں نوں محنت دا پھل دتا اے، سپر سٹار بنے نیں۔ فیصل آباد دے سپر سٹار، فیصل آباد دے، پورے دنیا دے۔ پوری دنیا دے سپر سٹار۔ تہانوں کنے سال ہو گئے فیلڈ چ؟ اگے کوما چ سی تینوں میں دسیا۔ ایہہ کنے سال ہو گئے؟ 20 سال ہو گئے نیں مینوں۔ 20 سال۔ تے کم کیہدے کیہدے نال کیتا؟ کم اللہ دے فضل و کرم نال سہیل صاحب نال نئیں کیتا، باقی سب نال ای کیتا۔ اچھا۔ ہاں جی۔ تے مستانہ صاحب نال؟ مستانہ صاحب اللہ جنت نصیب کرے، بہت اچھے انسان سی۔ اوہناں دی خدمت کیتی اے، ببو صاحب نال وی کیتا اے۔ امان صاحب؟ امان اللہ صاحب نال وی کیتا اے جناب۔ سہیل احمد صاحب نال کیوں نئیں کیتا؟ تسیں پیسے زیادہ منگ لئے ہونے۔ پیسے نئیں، اوہناں نوں فنکار چاہیدے نیں۔ ہاں، تے ایدھر بیمار سی، ہے نا؟ اسیں بیمار آں۔ ہاں۔ انشاءاللہ۔ کہ گیٹ اپ کیہڑا کیتا تسیں؟ مینوں سمجھ نئیں لگ رہی۔ ایہہ اسیں بنے آں کالج دے سٹوڈنٹ۔ اچھا۔ ہوسٹل چ رہ رہے آں۔ ہاں۔ تے ہوسٹل دا ڈرامہ کر رہے آں۔ اچھا۔ انھا سی، ویکھن نئیں ڈیا سی توں اوتھے۔ تے ایہناں دے ڈائریکٹر کیہڑے آ؟ ڈائریکٹر نوید علی صاحب بہت اچھے ڈائریکٹر نیں۔ اچھا جی۔ بڑے بڑے اعلیٰ قسم دے اوہناں نے ڈرامے پیش کیتے نیں۔ تصویر تاں اوہناں دی اوہ پرے وی لگی۔ اوہناں دی تھانے وی لگی تصویر۔ ہنی البیلا صاحب آئے نیں ساڈے کول، پبلک نے بڑا پیار کیتا اور بڑے کیوں نہیں آئے؟ اوہناں کول کرایہ نہیں سی ہے؟ نہیں، اج نا اوہناں دی ریکارڈنگ سی۔ اچھا۔ ریکارڈنگ وی کردے نا، کم پے جاندا ہوندا بندے نوں، جیویں تہانوں کم پے جاندا وی ساڈے گٹر کڈھ آ، جھاڑو کتھے ساڈا۔ ایہہ کیہڑی گل ہوئی؟ کم آ نا، محنت ہیگی، مزدوری اے۔ محنت بڑی یار کردے تسیں۔ محنت کرنی چاہیدی اے فنکار نوں۔ ہور اللہ دا شکر اے جی۔ بچے ٹھیک آ؟ بچے وی ایتھے لیاندے؟ بچے ٹھیک اے۔ تہانوں میں پاروتی والی آئٹم سناؤنا جناب۔ سناؤ۔ اک لڑکی، خوبصورت لڑکی، ہندوستانی آئٹم نویں۔ اچھا، سناؤ، سناؤ استاد۔ ہاں، پاروتی، ارے پاروتی، تم نے مجھ سے شادی نہیں کرنی تو مجھ سے کہہ دیا ہوتا، تم نے ماں کے، آئٹم ہے میری۔ پاروتی، تم نے مجھ سے شادی نہیں کرنی تو مجھ سے کہہ دیا ہوتا، تم نے ماما ٹھاکر کے دل کی چتا کیوں جلائی؟ آج تم بڑی ہو گئی، بڑی بڑی باتیں کرتی ہو، وہ دن یاد کرو جب تمہارے ماتا پتا تمہیں مندر میں درشن کے لے گئے اور شنکر بھائی نے تمہارے ماتا پتا کی ہتیا کر دی اور تمہیں مندر میں نہ چھوڑ دیا، مگر جب ماما ٹھاکر مندر میں پرساد پائے، تم پر دیا کھا کے تمہیں حویلی میں لے کر آئے۔ بچپن سے لے کر آج تک تمہیں اتنی خوشیاں دی، مگر آج تم نے ماما ٹھاکر کے ارمانوں کا گلا گھونٹ دیا۔ ارے تم تو اتنی پاپی ہو چکی ہو کہ مندر کی دھول سات جنموں تک بھی اپنے ماتھے میں لگاتی رہو تو گناہوں کا پالن نہیں کر سکتی۔ شبیر گنگوا، جیو لاہور۔ واہ، واہ، واہ۔ Thank you. لو ناظرین، ویکھو اکو ساہ دے وچ کنیاں گلاں کہہ گئے۔